راز نہ پنے ہو سر دے راز نہ پنے ہو واہ حسین میں تیرے عشق تو صدقے کہ سچا عشق حسین علی دا باہو سر دے راز نہ پنے ہو میری ملت دے نوجوانوں امام علی مقام نے کربلا دے میدان او سجدہ کیتا تے سر سجدے چ رکھیا اے جڑا تسی سارے سن دیو نا عشق نماز عشق دی نماز عشق دی نماز عشق دی نماز عشق دی نماز کیڑی ہے بھائی فجر دی اذان ہونی ہے تے نماز پڑھن جانا ہے نا سارے جاؤ گے نا بھائی حسینی تے سارے ہی جان گے اسی فجر دی نماز پڑھ کے تے گھر چلے جانا ظہر ویلے جائیے تے عصر ویلے گھر آ جانے ہیں عصر ویلے جائیے تے مغرب تو پہلے گھر آ جانے ہیں مغرب پڑھ جائیے تے عشاء تو پہلے گھر آ جانے ہیں او دی عظمت نو مطلوب سی کوئی ایک جدا بھی پہلا نمازی ہوئے جڑا آوے پر جاوے ہی نا کربلا دے میدان چ حسین نے پھر سجدے چ سر رکھیا نا تے قرآن چ اللہ نے فرمایا تو سجدہ کر میں تینوں قرب دیواں گا حسین نو رب دا اتنا کو قرب ملیا آکھیا تو قرب نہ مقامی تے میں سجدہ ہی نہیں مقاندا او فیصل آباد والے محشر دے میدان چ کیسا منظر ہوے گا سارے نے قبراں چ اٹھنا ہے تے حسین نے سجدے چ اٹھنا ہے سارے نے قبراں چ اٹھنا ہے حسین نے سجدے چ اٹھنا ہے اے ویکھو سرگودے بلوال تو ماشاءاللہ عدنان صاحب آئے اجے پرسوں بھی میں مل کے آیا نا سرگودے پھر آگے نے ماشاءاللہ اللہ تعالیٰ انہاں دا ہونا بھی قبول فرمائے تو گرامی قدر حضرات عشق دی نماز کیڑی میرا دل کردا میں تانوں میاں محمد بخش کولوں بھی نہ دا ترجمہ کروا دیواں اے بندے تھوڑے بولے نہیں تے کروا میں دینا سی فیصل آبادیوں میں نے تواڈے کول امید نہیں تسی اونچا بولو سارے سبحان اللہ میں جگہ جگہ پوری دنیا تعریف کرنا میں کو پوچھے نا اسی صاحب تانوں تقریر کرن دا لطف کتھے ہوندا ہے تے ہے تے ویسے ساری جگہ لطف والی شک کوئی نہیں میں کہنا یا لاہور ہے تے یا فیصل آباد ہے ٹھیک ہے تواڈیاں میں تعریفاں کرنا روند نہ مارو ماشاءاللہ فجی عربی گڑی رحمت اللہ علیہ فرما دینا جنہ عشق اے نمازاں پڑھیاں او کدی نہیں مرد آئے اے مرداں دے درباراں تے آویخ لدیب بلد اے مرداں دے درباراں تے آویخ لدیب بلد عشق نماز عشق دی نماز دی تفصیل سناواں تے وقت درکارے آؤ کربلا دے میدان وچ چلیے وقت تھوڑے نوجوانوں جدو امام علی مقام دی شہادت ہو گئی تے میرے امام علی مقام دی شہادت دے بعد جدو ایک قافلہ ٹریا میں ہن قافلہ جلدی جلدی اج ٹورن لگا چکے وقت ہو گئے امام علی مقام دا قافلہ جدو کوفے دے بازار چ گزریا نا صبح مظہر محبوبی صاحب نے منو آکھیا کہ حضرت بی بی فضہ دی کو گل ضرور سنایو اور رسول اللہ دے خاندان تے میرے نبی دے پترانوں پالن والی حضرت بی بی فضہ رضی اللہ تعالی عنہ نوجوان جد کوفے دے بازار وچوں شہیداں دا قافلہ گزریا نا تے اچانک ایک مائی وڈیری سکی روٹی دے دو ٹکر لے کے نا تے اپنے گھر چوں نکلی سیدہ زینب سلام اللہ علیہ دے قریب آ کے کہنے لگی کہ بیٹی تو بھوکی لگنی ہے کھیتن لگنی ہے مسافرہ بھی لگنی ہے تے اے روٹی کھا لے اے او زینب ہے جڑی حضرت عبداللہ بن جعفر دی بی بی ہے او عبداللہ بن جعفر جڑا مدینہ دا سب تو امیر تاجر ہے نوجوانوں اے او زینب ہے جدے بوے تے ہر ویلے مگتے آدھی کتاروں لگیاں رہندیاں نے پر اج پردیساں وچ سکی روٹی دے ٹکر مائی نے کیتے نا تے سیدہ زینب رون لگ پئیاں تے رو کے تے ہٹا کے فرما دیا اماں اسی کو منگن والے ہیں اسی تے ونڈن والے ہیں اسی تے ونڈن والے ہیں مائی بڑی حیرت نہ دیکھ کے کہنے لگی بیٹی تو کون ہے تو کون ہے فرمایا اماں جڑے قیدی تے پردیسی ہون نا انہاں دیاں ذاتاں تے نہیں نہ پوچھی دیاں
مائی رو کے کہنے لگی بی بی میں تینوں اس واسطے پوچھ نہیں ہاں کہ میں تیرے بچوں مدینے والی زہرہ دی خوشبو پہ آدھی ہے اج انہیں مہینے دے بعد پردیساں جب ماں دا نہ سنیا سیدہ زینب رون لگ پہیاں رو کے مائی دے قریب بیٹھ گئیاں تو کوفے دی گلی جی بیٹھ کے فرما دیا نے ماں تم مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے تو کیویں جاننی ہے مائی کہنے لگی بیٹی کی دساں جدو جوان سا مدینے بس دی رہی میں سیدہ زہرا دی نوکرانی رہی سیدہ تے برتن دھوندی رہی حضرت سیدہ زینب روئی جا رہی مائی کہنے لگی ایک دن میں سیدہ تے برتن پہ دھوندی ساؤ سیدہ نے فرمایا بی بی کتھے دے رہنے والی ہیں میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہنے والی ہوں کوفے دا نام سن کے سیدہ بڑی دیر روندیاں رہی میں عرض کی دی سیدہ روندیاں کیوں فرمایا بی بی راز دیاں گلانے سیدہ نے فرمایا بی بی کدے بے لایا ہے گا ایک میرا کم کر دے ہوئی کوفے دیاں گلیاں جو ایک قیدیاں دا قافلہ گزرے گا انہاں نوں پیاس لگی ہوے گی انہاں نوں پانی پلا دیویں انہاں نوں بھوک لگی ہوے گی کھانا کھلا دیویں اے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرنے کنڈ خالی تے ماما باجے محمد بخشا کون کرے رکھوالی فرمایا ہے کہ قیدیاں دا قافلہ گزرنا ہے انہاں پردیسیاں کھانا کھلا دیں آج میں اپنے بیڑے سے بیٹھی ساؤ اچانک اعلان سنیا قیدی پہ گزر گئے میں نو سیدہ زہرا دی گلی یاد آ گئی میں دیکھے اگر جت کھانا کوئی نہیں سکی روٹی دے ٹکر مل لے آئی ہوں سیدہ زینب روئی جا رہی ہوں فرمایا اماں انہاں بیلیاں دی کوئی ہو رے گل سناوا دے میں کہن لگی بیٹی کی دساؤ جدو میں مدینے بچ دی رہی ہوں سیدہ زہرا دی ایک چھوٹی جی بیٹی زینب سی میں انہوں لوریاں دین دی رہی ہوں سیدہ زینب چیخ مار کے رو پہیاں ہوں میں کہن لگی دی دھیے رونی کیوں ہے فرمایا اماں ذرا دیان البیخ لے میں زہرا دی اوئی بیٹی زینب میں دیاں چیخ نکل گئیاں کہن لگی ربا کیڑے دن وخینی جڑیاں نبی دیاں بیٹیاں دا کسے نے بازاراں چکدے نام نہیں سی لے آؤ اے یزیدی نبی دیاں نو قیدی بنا کے بازاراں چلے آئے نے سیدہ زینب دے قدمہ چڑے گے پئی کہن لگی سیدہ ہے میں کوفے دی رہنا والی ہوں پر میں کوفی نہیں انہاں کوفیاں نو اللہ غارت کر دے میں سیدہ میں تیری ماں دی نوکرانی ہوں سیدہ انہاں لی دے بدعا کریں میرے لی دعا کر جایا آج سیدہ زینب نے جولی پھیلا لئی عرض کی تھی ربا اس مائی نے پردیساں جسانو اپنا پرونا بنایا ہے جدو معاشر دا میدان آبے انہوں سادہ پرونا سمجھ کے معاف کر دیں مائی نے چیخ ماری سیدہ زینب دے قدمہ چی روح پرواز کر گئی اے ملک جی نہ تھی شرما کر دے تے رب کر آیا ہے بڑے آیا قیدی بن کے شام نہ چلی او علی دیاں جاویاں اے بی بی زینب قیدن بنے کے اے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی حلی
قافلہ کوفے دی گلی چ گزریا ابن سعد ابن زیاد دے دربار چ ہو کے جدوں ملک شام ول ٹرے نا توجہ ایک جنگل چ گزر ہو رہا اچانک جنگل دے اندر نا رات ادی دا ویلا تے جڑا امام حسین دے سر اقدس والے نیزے دی حفاظت کردا سی نا اسی یزیدی دا نام سی ابو الخنوق ابو الخنوق کہندا کہ میں رات نو جنگل دے اندر ویکھیا تے ایک عمارت عیسائیاں دا گرجا ہے اوتھے ایک پادری عبادت پہ کردا ہے کہندا میں امام حسین دا سر اقدس دا نیزہ اس طرح دیوار نال لگا کے لیٹ گیا تے خواب وچ ویکھیا کہ فرشتہ آ رہے تے کہندا رستہ بنا دیو نانا دوترے نو ملن آ رہا ہے ابو الخنوق کہندا میں بھی خواب وچ اٹھ کے کھلو گیا کملی والے قریب آئے تے میں فرشتے نو آکھیا میں بھی نبی پاک دا امتی ہاں میں بھی زیارت کرنی انہیں منہ تے تھپڑ ماریا تھپڑ مار کے کہنے لگا نالے نبی دے پترہ نو مارنا ہے تے نالے نبی دیاں زیارتہ مانگنا ہے تھپڑ ماریا فرشتے نے تے اس ابو الخنوق دی اکھ کھل انہیں دیکھا کہ جس طرف فرشتے نے تھپڑ ماریا او دا سارا چہرہ جل گیا سڑ گیا سامنے دیکھا تے کہ بابا کھڑا ہے پوچھتا بابا جی کون ہو تے بابا امام حسین دے سر اقدس والے ویکھ کے آکھے اے کون جڑا نیزے تے بھی قرآن پڑھی جا رہی ہے ابو الخنوق لانتی یزیدی کہنے لگا کہ اے ساڑی حکومت دا باغی سی اسی انہوں معاذ اللہ قتل کر کے آئے تے او بابا بول کے کہنے لگا تیرے چہرے تے لعنت پہ واسدیت ہو تے چہرے تے نور دی بارش ہو رہی تو انہوں باغی پہ کہنا ہے تو منوں تے انج لگ دا جو میں مسجد نبی دا کو نمازی ہے اور منوں مسجد نبی دا کو نمازی پہ لگ دے او ظالمہ دا سے کون ہے ابو الخنوق کہنے لگا کسی نے دسینا اے ساڑھے نبی دا پتر ہے تے اسی انہوں شہید کر کے لے کے جا رہے ہیں او پادری او بابا کہنے لگا کہ اگر میرے کو زندگی دی ساری دولت لے لو میں تے اے سار آج دی رات منوں نہیں دے دیں ابو الخنوق نے آکھا اساں تے دولت واسطے شہید کر دیتا ہے جے دولت دے میں تے اسی سر دینے پہ تیار ہاں ایک رات صبح فجر دی اذان تک دے مانگا نوجوانوں انہیں 12,000 یا 12 لکھ درہم تے دینار چا سودا کر لیا انہیں سر حسین جدو دیتا نا او پادری نے ساری برادری تے سارے گھر والے کٹھے کر لے امام حسین دا سر اقدس تھالے چا رکھے انہیں پانی مگوا کے تے حسین دیا ظلفاں جو کربلا دی رہے تھا صاف کی تھی چہرہ انور تو خون صاف کی تھا میرے حسین کے لبا جو قرآن دی تلاوت جاری ہے تے لبا جو آواز آ رہی بس یعلم الذین ظلموا ای منقلب ینقلبون میرے حسین قرآن پڑھ رہے اوہ میں قرآن پڑھا تو انہوں لطف آؤں دے کوئی قاری قرآن پڑھے لطف آؤں دے تے جدو حسین پڑھے میں تے تسا تے کسے حافظ کول کسے قاری کول کسے عالم کول پڑھے آئے حسین نے تے اس امی کول پڑھیا جڑی امی نے محمد تو پڑھے ہوئے حسین جدو قرآن پڑھ دے ہمر کی عالم ہوئے گا اس پادری نے سارے حسین نو غسل دے کے نا تے اچھی جگہ رکھ لے تے برادری کٹھی کر کے سامنے بہ گیا ساری رات حسین قرآن پڑھ دے رہے تے پادری سندا رہا صبح فجر دی اذان ہوئی تے ابو الخنوق نے دروازہ کھڑکا کے آکھیا سارے حسین واپس کر نال درہم تے دینار دیتے نا تے نالے سارے حسین دیتا نا پادری نے تے نالے سر دے تے نالے محمد دا کلمہ پڑھے ابو الخنوق بڑا حیران ہو کے کہنے لگا تینوں کلمہ کنے پڑھا ہے کہنے لگا ظالمہ تو تے کسے کلو سن کے پڑھیا میں راتی حسین دا نانا آپ پڑھا کے گیا سانو آپ نانا پڑھا کے گیا حسین دا نانا آپ پڑھا کے گیا کیونکہ میں حسین نال پیار کیتا ہے جڑا پیار حسین نال کرے نا انہوں نانا انجی نوازن واسطے آندھا ہے حسین نال پیار کر دینا پیار ہر سال ذکر حسین دی محفل سجا دینے یار کی اے دو ترے نال پیار کر دے ہون گے تے نانا نہیں ہے نال پیار کر دے سچے بڑے سیانے نے انہاں قیامت نو نبی پاک دی شفاعت لیندہ راہ سیدھا کر لیا انہاں اپنے ماں پیان دی بخشش دی راستے سیدھے کر لے کیونکہ انہاں ذکر حسین دی محفل سجا لئی نوجوانوں وہ جڑو درہم تے دینار لے کے تقسیم کرن لگے تے وہ سارے پتھر بن گئے وہ درہم تے دینار پتھر بن گئے نہ دنیا رہی نہ دین رہا اگلی رات آئی نا تے خولی جڑا یزید دا فوجی سی جنہیں امام علی مقام نو شہید کیتا تے آپ دی گردن مبارک تن تو جدا کی تھی خولی کہہ لگا کہ قریب ہی میرا پنڈے تے اج رات حسین دا سر منوں دے دیو میں نال لے جاواں نالے حفاظت ہو جائے
خولی امام حسین دا سر لے کے ادھی رات ویلے گھر پہنچیا تو انہیں دائیں بہ ویکھیا کتھے رکھاں سارے بیوی بچے ستے انہیں اپنے تندور دا ڈھکن اٹھا کے امام حسین دا سر تندور وچ رکھ دے وہ لانتی جا کے کمرے چ لیٹ گیا کربلا دا واقعہ سننا ان والے ہو میں کیڑا درد کراں او کیڑا ظلم ہے جڑا یزیدیاں نہیں کیتا تے او کیڑا صبر جڑا حسین نے نہیں کیتا امام حسین دا سر اقدس تندور چڑھا کے سو گیا کتابہ چ لکھیا کو دی بیوی تہجد گزار تے بڑی نیک اور اسی او تہجد پڑھن اٹھی انہیں ویکھیا تندور چ شولے پہ نکل دے انہوں خیال آیا میں تے راتی تندور بجھا کے ستی ساں انہیں دوڑ کے آ کے تندور دا ڈھکن اٹھایا تے ویکھ کے حیران رہ گئی اے تندور وچ اگ نہیں پی بالدی حسین دے متھے چ نور دیاں لاٹاں پیا نکل دیاں انہیں جلدی جلدی ان نکال کے تے زلفاں سواریاں تے روے انہیں دائیں بار دیکھیا سر حسین کتوں آئے نوجوانوں کمرے چگئی دا شاور ستا دے منہ دے تھپڑ مار دیئے تھپڑ مار کے کہنے لگی بے ظالموں کتوں آیا ہے کہنے لگے میں حکومت باغیاں نال جنگ کر کے آیا ہوں کہنے لگی بے لعنتی لیکن انہوں باغی پہ آیا آخنا ہے کہنے لگی بے لعنتی آویخ حضرت سیدہ خدیجہ آیانی او بیخ ساڑے گر سیدہ ذرا روندی آیانی او بیخ سیدہ آمینہ آیانی او بیخ حضرت بی بی اسیہ روندی آیانی انہیں اٹھ کے آگیا کی میں دیا گلنا کرنی ہے میں نے سونا دے کہنے لگی بے ظالمان بے خمہ حسین ملنے آئی آؤ بے حسین دی نانی ملنے آئی آؤ بے حسین دا نانا آئی خلی اٹھ کے بیٹھ گیا کہنے لگا تو حسین کی میں جانا نہیں آئی تو تے کدے حسین ویکھے آئی نہیں کہنے لگی میں پچھلے سال حج کرنا مکے گئی میں حجر اسود نو چمن گئی رش بڑا سی اچانک لوگ حجر اسود نو چھڑ کے دوڑ گئے ایک نوجوان کعبے دے اندر آیا لکیو دے قدم چمن لگے پہ میں کیا حجیو حجر اسود چم کے انہوں کیوں چم دے لوگاں نے آکھیا بی بی تینوں نہیں پتا کون ہے میں پوچھے ہمیں نہیں پتا کون ہے لوگاں نے آکھیا محمد دودرہ حسین حجر اسود نو نبی ایک بار چمے انہوں محمد نے 8 سال چمیا محمد نے 8 سال چمے آئی کہنے لگی وہ لعنتیا وہ حسین نو شہید کر رہے ہیں وہ دنیا دے مال رہی کہنے لگی وہ لعنتیا حسین دی قدر پوچھنی آتے جا مکہ تے مدینے جا کے پوچھ کہنے لگی انہوں قتل کر دیتا ہی اور ظالمات ہوتے حسین دی ظلف دے کے وال لے کے مدینے ٹر جاندہ لوگاں نے تینوں سونے چو تول دینا سی وہ شہید کر رہے ہیں کہنے لگی جا میں لعنتیا تیرا میرا رشتہ ہی کوئی نہیں میں تینوں چھڑ کے جا رہی ہوں خولی اپنی بیوی دے پیچھے دوڑیا کہنے لگا تیرے چھوٹے چھوٹے بچے نے کتھے چلی ہیں بچیاں تے ترس کھا کہنے لگی میں لعنتیا تو محمد دے بچیاں تے ترس نہیں کھاتا میں تیرے بچیاں تے کھی کھاں میں نبی دے پتر ہی ذبح کر دیتے نہیں ظالمہ وہ بیوی باہر نکلی کہنے لگی میں قیامت نو سید زارہ نو منہ کڑا وہ کھانا ہے وہ بیوی چلی گئی میں کتابہ چ پڑھیا اس دن تو بعد اس عورت نو کسے دنیا چلی بکھیا انہیں جا کے کدرے جنگلہ چ ڈیرے لائے حسین دے نادیاں تسبیحاں پڑھ کے انہیں زندگی گزار دیتی میری ملت دے نوجوانوں خولی دینا دین ریاتے نہ دنیا رہی گھر بھی اجڑ گیا لہا کے سوے امام حسین دا سر اقدس جڑے بلے پیش کیتا ابن سعد نو میں اختصار نال عرض کرا جدو یزید دربار چ امام حسین دا سر لے کے گئے یزید اس ویلے اپنے تخت تے بیٹھا سی اپنے تخت تے بیٹھ کے تے چھڑی پہ لہران دے بڑے غرور تے تکبر دے نال امام حسین دا سر اقدس یزید دے سامنے تخت وچ تھال وچ پیش کیتا گیا نا انہیں اس چھڑی امام حسین دے ہونٹا تے ماری حضور دے ایک صحابی بیٹھے سن تڑپ کے فرمان لگے نہ مار نہ ہونٹن میں نبی نو چوم دیا ویکھے یزید کہنے لگا تو صحابی نہ ہو تو میں تیرے ٹکڑے کر دیں
فرماتے ہیں ظالمہ میرا ادب کرنا ہے تو ادب کر دے نہیں جڑا محمد دی زبان دے چوسے لیندا ہے۔ امام زین العابدین بیڑیاں تے ہاتھ کڑیاں پہنا کے تے جب یزید دے سامنے پیش کیتا گیا، یزید کہنے لگا کون ہے بچہ، یہ بالغ ہے کہ نہیں؟ کیا بالغ ہے؟ اتنی چھوٹی عمر سے زین العابدین، چھوٹی عمر یتیمی بھی، پیران چ بیڑیاں تے ہاتھاں چ ہاتھ کڑیاں بھی نے پتراں والے ہو، تینوں میں کی حسین دی اولاد تے حسین دے گھر والے دا سبق سنا ہوا۔ کہنے لگا بالغ بھی ہے کہ نہیں؟ آکھیا بالغ ہے۔ کہنے لگا کون ہے؟ آکھیا حسین دا پتر دا نام علی ہے، دا نام علی اوسط زین العابدین سجاد مظلوم کربلا۔ کہنے لگا یہ کیوں بچ گئے؟ انہوں بھی قتل کرو۔ اس ویلے سیدہ زینب پردے چو بولی علی دی تھی، علی دی للکار نال بول کے فرمان لگیاں۔ زین العابدین دے سامنے آکے کھلو کے یزید نو فرمان لگیاں، بے یزیدہ میں مدینہ تو کربلا تک آئی ہوں، میں چپ رہی ہوں، کربلا چ میرے ویر بھی ٹر گئے تھے، میں چپ رہی ہوں، میرے پتر گئے میں رب دی رضا سمجھ کے چپ رہی ہوں، کربلا چو قیدن بن کے میں کوفے تک گئی، میں چپ رہی ہوں، کوفے تو قیدن بن کے میں تیرے ملک شام تک آئی ہوں، میں سارا کچھ رب دی رضا سمجھ کے قبول کر لیا، پر میں محمد دی دوتری تے زہرہ دی دھیاں تے علی دی بیٹی جاؤں۔ فرما دیا نے جے کسے زین العابدین ہاتھ لگایا نا، لانتی آئے دے بچوں میرے نانے دی نسل ٹرنی۔ فرما دیا ایک کوئی پھل رہ گیا محمد پاک، جے انہوں کسے ہاتھ لایا نا کہ ہون میں چپ نہیں رہوں گی۔ فرما دیا میں نے نہیں پتا قیامت کدوں آنی ہے، پر تو زین العابدین نے ہاتھ لگایا تے انج دی چیخ مار کے بد دعا کرانگی قیامت آج ہی آ جاوے گی، آج قیامت آئے گی۔ جے کسے زین العابدین نے ہاتھ بھی لگایا، یزید ڈر گیا، کہنے لگا ایک بڑی بہادر خاتون ہے، دسیا گیا کہ اے علی دی دی، اے علی دی دی، وہ جدی شکل اما خدیجۃ الکبریٰ اپنی نانی نال ملدی سی، وہ جدہ زہد تقوی امام حسن نال ملدا سی، جدہ صبر حسین نال ملدا سی، کردار فاطمہ نال ملدا سی، تے آواز تے کرج تے خطبہ علی نال ملدا سی۔ اے وہ علی دی تھی زین، میری ملت نوجوانوں جنہ موقع تے عورتاں وین کر دیا نے، انہاں موقع تے زینب سجدے کر دیا۔ اس بہادر خاتون دی عظمت ملکہ تے کروڑا سلام کرو۔ یزید امام زین العابدین وال ویکھ کے کہنے لگا تسی ہار گئے تے اسی جت گئے۔ فرما کیویں؟ کہنے لگا اویخ میرے نا دے نکارے تے ڈھول پہ وجدے نہیں، میری فتح دے نکارے وجدے تے میں تخت تے بیٹھا تیرے باپ دا سر میرے سامنے تھالے چھے، اذان دی آواز آئی اشہد ان محمد رسول اللہ۔ میرے امام زین العابدین نے انج کر کے بیڑیاں چھنکا کے فرمایا اذان دینے والے تنو محمد دی قسم اتنے چپ کر جا۔ چپ کیتا تے آپ یزید نو فرمان لگے اے اذان تیرے نانے دا نا ہے کہ میرے نانے دا نا؟ یزید تو گل نہ بنی کہنے لگا نانا تے تو ہٹ ہی ہے۔ فرما پھر تو ہار گیا تو میرا حسین جت گیا۔ کہنے لگا کیوں؟ فرمایا میرا بابا کو تیرے تخت نہیں لڑے، میرا باپ تے کسے پتھر نہ ٹھوکر مارے تخت بنا دے۔ فرمایا جڑا محمد دے موڑیاں تے بیجے انہیں تیرے تخت تے بیٹھ کے کی کرنا ہے؟ تے یزید کہنے لگا پھر لڑیا کیوں؟ فرمایا تو چاندہ سا ساڑھے نانے دی اذان بند ہو جائے، میرا بابا چاندہ سی میرے نانے دی اذان ہوتی ہوئے۔ فرمایا تیرے ڈھول کل بند ہو جانے نہیں، آو ویخ ساڑھے نانے دا نکارہ پیا وجدہ ہے، ساڑھے نانے دا نکارہ کل بھی وجہ نہیں۔ جب تک مسجد دے منار جو اذان دی آواز ہوندی رہے گی تو ہارے ہی رہے گا، حسین جتے ہی رہے گا۔ میری ملت نوجوانوں یزید ڈر گیا، کہنے لگا انہوں نے قید کر دیو۔ امام زین العابدین یزید دے قید خانے تے جیل چ گئے نا تے اس ویلے آپ نے او قصیدہ لکھیا، او عربی دا معروف قصیدہ، فرما ان الطیار حسبا یوما الى ارض الحرم بلغ سلامی روزتن فیہا النبی المحترم۔ آپ نے قید خانے چ فرمایا ہوائے جے تیرا مدینہ چو گزر ہوئے نا تے زین العابدین درنانے نو سلام آکھی تے ساڑھا حال سناویں۔ اس ویلے زین العابدین نے کی آکھیا کی جے پکاریا نبی نو، میں پنجابی چ ترجمہ کرا، محبوبی صاحب کہہ رہے سنو ضرور سنائیو۔
مدینے وال منہ کر کے زین العابدین کہندے نے یاد تیری دا دیوا بالیا یاد تیری دا میں دیوا بالیا ہن جنے جنے شام تو لے کے ہن تک بالے آئے ہاتھ کھڑے کر لو اکھیاں بند کر لو اکھیاں بند کر لو ہاتھ بلند کر لو گنبد خضرا دا تصور سارے کر کے مدینے دا رخ کر کے آنکھوں یاد تیری دا دیوا بالیا یاد تیری دا دیوا بالیا ان آوی جا پلیل زلفاں والیا ان آوی جا پلیل زلفاں والیا اے زلفاں والیا ان آوی جا پلیل زلفاں والیا رات مک چلیا ان آوی جا پلیل زلفاں والیا آوی آوی ناچر لامی جان تیرے تو باری تو اے جان ایمان دلے دا تُد بنا میں کس کاری آوی جا پلیل زلفاں والیا شہ سوار چڑی کوٹھے تے میں اتری سہ سہوار